الشيطان الذين الذين بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي لا يبلغ مدحته القائلون ولا يعصي نعمه العادون ولا يؤدي حقه المجتهدون الذي لا يدرك بعد الهمم ولا يناله بوصفه الذي ليس لصفته حد محدود ولا نعت موجود ولا وقت معدود ولا امد ممدود فطر الخلائق بقدرته ونشر الرياح برحمته وبتد بالصخور ميدان عرضه ثم الصلاة والسلام على نبيه خاتم النبيين وآله الطيبين الطاهرين المعصومين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كتابه المجيد وفرقانه الحميد بسم الله الرحمن الرحيم: إنما وليكم الله ورسوله والذين آمنوا الذين يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم راكعون. ایک زمانہ اور آشوب گزرا جس دے وچ فضائل حضرت امیر دی حفاظت اوجب واجبات چلائی، جان دے خطرے نو پرواہ نہ کرنے ہویا حضرت امیر دے خواص حضرت دے صحابی یا جنان حضرت وراثت دے دیا، وہ کوئی موقع اپنے ہاتھ سے چنائے بنن دے دے حضرت امیر دے فضائل دے بیان دا، اور بعض اوقات ایسے طریقے اختیار کریں دے آئے جو گل لوگوں نو بھلے نہیں. جناب ابو ذر غفاری بعض اوقات کعبے دے پردے دے نال لٹک کھلوندے آئے اور طواف کرن والے نو اپنا تعارف کروا کے اس حدیث دی تلاوت کرن دے آئے. میں پاک پیغمبر دے کولو سنیا مثل اہل بیتی کا مثل سفینت نوح، میرے اہل بیت دی مثال کشتی ہے، نوح دی مثال ہے. من رکھے بہا نجات، جڑا سوار ہو گیا وہ نجات پا گیا، تو جڑا رہ گیا وہ غرق ہو گیا. بیٹھے آئے چاہے زمزم دے کنارے تھے، حبر الامہ حضرت عبداللہ بن عباس تشریف فرمائے، تذکرہ حضرت امیر المومنین دے فضائل دا ہو رہا. جی میں اس زمانے دے وچ فضائل دے تذکرے دا طریقہ آیا جو ہر شخص ایک سند دے نال حدیث پیغمبر نو بیان کرندا ہے، ایک سند دے نال حدیث پیغمبر نو فضائل حضرت امیر دے بارے بیان کرندا ہے. جناب عبداللہ بن عباس حضرت امیر دے فضائل بیان فرما رہے ہیں، مقابلے دے وچ ایک بیٹھا ہویا شخص جس نے چہرے دے اُتے کپڑا لٹکایا ہویا پتہ نہیں گرمی تو یا کیوں، مقابلے دوسری حدیث فضائل حضرت امیر دی او بیان کرندا ہے. کسی نے آکھیا بندہ خدا چہرے تو پردہ چا ہٹا، اپنا تعارف تے کرا، تیری گل دا وزن بنے. فرمایا دے نانا جندب ابن جنادہ صاحب رسول اللہ، میں جندب ابن جدادا، میں صحابی رسول ہاں، ابو ذر غفاری میری کنیت ہے، میں پاک پیغمبر نو سنیا تے ڈٹھا، اگر نہ سنیا ہوئے تے بہرا ہو ونیا، جے نہ ڈٹھا ہوئے تے اندھا ہو ونیا.
جی میں پیغمبر دے کولو سنیا پیغمبر نے فرمایا علی قائد البررا علی نیکا دا رہبر قاتل الكفر علی کافر دا قاتل ہے منصور من نصر علی دے مددگار دا خدا مددگار ہے و مخذول من خذل جڑا علی نو چھوڑ دے اس نو خدا چھوڑ دے گا میں مسجد نبوی دے وچ موجود ہوں جس وقت ایک سائل نے آ کے سوال کیتا کسی نے کچھ نہ دیتا جناب ابو ذر فرماتے ہیں میں مسجد نبوی دے وچ موجود ہوں جس وقت سائل نے آ کے سوال کیتا کسی نے کچھ نہ دیتا شکایت کریں تو ہویا مسجد دے وچوں نکل رہا میرے اللہ میں تیرے گھر ہی سوال کیتا میں تیرے نبی دی مسجد ہی سوال کیتا میں کہیں کچھ نہیں دیتا حضرت امیر نے بحالت رکوع انگلی دا اشارہ فرمایا یہ کوئی منگتا بڑا ہی ذہین آیا کن ذہن نہ شکایت کریں تو میں اس تو پتہ لگتا جو عجیب جا بندہ جی کوئی آدھی منگتا ہویا تو لوگوں نے نماز تو فارغ ہون دے دے جو کوئی بات ہاتھ پہنچ جو گے ہون سمجھائیے گل دی جی شکایت کریں تو میں جس تو پتہ لگتا جو قضیہ طے شدہ جی حضرت امیر انگلی دا اشارہ کر رہے تھے بڑا ذہین ہے جو حالت رکوع دے وچ حضرت انگلی دے اشارے نال سمجھ گیا اونٹھی آ کے لا رہی ہے ود باہر نکل گیا پتہ نہیں کدے گیا جی اونٹھی پاؤن والا نہ آیا تو ود دے چھوڑی اس ایک تمہید بناونی اس انگوٹھی پاؤن والا نہ آیا تو دے چھوڑی اس پاک پیغمبر نماز تو فارغ ہوئے دعا دے ہاتھ بلند کیتے اس آیت دی تلاوت کیتی ہے میرے اللہ میرے برا موسیٰ نے تیرے کولو سوال کیتا ہے رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی وزیرا من آلی اخی میرے اللہ میرے برا موسیٰ نے تیرے کولو سوال کیتا ہے جو میرے برا نو میرا وزیر بنا میرے برا دے ذریعے نال میری پیٹھ پشت نو مضبوط فرما میرے اللہ میں بھی یہ سوال کرے نا جو میرے برا نو میرا وزیر بنا میری پشت نو علی دے ذریعے دے نال مضبوط فرما جبرائیل اس آیت نو لے کے نازل ہوئے انما ولیکم اللہ و رسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاۃ و یؤتون الزکاۃ و هم راکعون بس تو ہڈا کار ساز اور ولی خدا اور اس دے رسول ہے او صاحبان ایمان جڑے نماز نو قائم کریں دے حالت رکوع دے وچ زکات دین دے کی مانا ولایت دا ذرا گلا اور دنار سمجھا ہے ولایت دا مانا کی ہے محبت نہیں علی دنال محبت جنت اج نہیں لے وین دی ولایت اس نال تھوڑی جئی اجیری شہ جی ولایت دا مانا محبت نہیں ولایت دا مانا حضرت امیر المومنین نو پیغمبر دا خلیفہ بلا فصل واجب الاطاعت سمجھنا اور آخری مت پہلا علی اور آخری مہدی ولایت دا مانا چھڑی محبت نہیں ولایت دا مانا محبت ہے تا عدم اتباع نہیں یہ ولایت دا مانا حضرت امیر نو پیغمبر دا خلیفہ بلا فصل سمجھنا اور حضرت یارا پتر نو یکے با دیگرے بترتیب واجب الاداد اور امام سمجھنا ایک بچو حضف ہو ونیا تو یارا کچھ نہیں کریں دے سمجھائی دے گل نہیں ایک حضف ہو ونیا
جی یارہ دی ولایت فائدہ نہیں دے دی، جی ایمان بندا پورے یارہ دی ولایت دے نال، ایمان بندا پورے یارہ دی ولایت دے نال۔ انحراف کیوں ہویا، لوگ منحرف کیوں ہوئے؟ پیغمبر دے زمانے دے وچ ہی دو طبقے موجود آئے، ایک وہ طبقہ جنہاں دے بارے دے وچ پاک پیغمبر فرماندے ہے یا علی انت و شیعتک ہم الفائزون یوم القیامہ، روز قیامت دی کامیابی واسطے ہے تے تیرے شیعہ واسطے، اے او لوگ آئے جڑے پیغمبر تو بعد کسی اقتدار مقتدار دے خواہش مند نہ آئے، جی حضرت امیر المومنین نو ہادی برحق سمجھ دے آئے اور پاک پیغمبر دے فرامین نو پورے طور تے سمجھ چکے آئے اور کسی فرمان دی تعویل نہ کرے دے، پیغمبر تو بعد حضرت امیر نو پیغمبر دا جانشین بلا فضل سمجھ دے آئے، اور بڑی تعداد بہت ساری تعداد آئی، تھوڑی نہ آئی، بارہ بندے دے نام دے وچوں پیش پیش آئے، محبت حضرت امیر دے وچ دو آتشے، سمجھا رہی ہے جی، سکیفے دے فیصلے تو بعد افسردہ خاطر ہو کے ایک گھر اکٹھے بیٹھے آئے تو سکیفے دے فیصلے دے رو رہے آئے، چھ بندے انصار دے وچ آئے، چھ مہاجرین وچ آئے، مہاجرین وچ ابو ذر آئے، مقداد آئے، عمار آئے، سلمان آئے، خالد ابن سعید ابن عاص اور برائدہ اسلمی آئے، انصار دے وچ حیثم ابن تیحان آئے، خزیمہ بن ثابت ذو الشہادتین آئے، جی میں آدرانا جو حضرت امیر دی خلافت بلا فصل دا گواہ صرف خزیمہ بن ثابت ہوندا، ہاں کسی اور گواہ دی لوڑ نہیں، اس واسطے جو اس ہک دی گواہی نو پاک پیغمبر دو گواہیاں دا برابر قرار دے گیا ہے، اسی واسطے شیعہ سنی مورخین و محدثین دے نزدیک اے ذو شہادتین دو گواہیاں والے دے نام دے نال مشہور ہو گیا، خزیمہ بن ثابت ذو شہادتین، عثمان ابن حنیف، سعد ابن حنیف، عبی ابن کعب، ابو ایوب انصاری، اے چھ بندے انصار جو دستے افسوس مل رہے ہیں ایک گھر جو بہ کے جو سکیفہ کی تک ہے، لگے ونجا مسجد زبردستی کرا، ممبر دباڑ والے نو ممبر تو نہا لے، جس دا حق بنتا اس نو بہا دے، بڑا اوکھا کام ہے، جس دا حق بنتا اس نو بہا دے ہے، جی دباڑ والے نو لہا لئی ہے، اٹھ دے بین رات انہ بارہ جو ہی کی چھڑے جے آکھیا جو متا یہ مسئلہ دے خلاف ہوئے، مولا کو لگے نہ منیا حضرت دنال مشورہ نہ کر لئی ہے، اپنا منصوبہ حضرت دے سامنے رکھی ہے کے فرمائے دے، چنگی گال ہے حضرت کو نہیں لگے بیندے آن دروازہ کھٹکایا نہیں، جی حضرت نے اندر آمن دی اجازت دیتی ہے، ایک بندہ تے راندے میں جو سکیفے دے فیصلے دے بڑے ہی کوڑے ہیں، اس نے تے للکار کا حضرت امیر المومنین کو آکھا، اے او صاحب حق، اس نے بارے پیغمبر نے فرمایا الحق ما علی و علی ما الحق، حق علی دے نال اور بھی حق دے نال، او اٹھ دا کیوں نہ اور اپنی قوت دے بازو دے نال اپنے حقوق وصول کیوں نہ کرے، دا ساڈیاں جانا تیرے حکم تے قربا، حضرت فرمائے تو آٹا منصوبہ مسلحت اسلام دے خلاف، جی تسی زبردستی کرے سو، خانہ جنگی ہو سی، کمزور لوگ پچھلے دین دو تے واپسی دیا تیاریاں کیتی بیٹھے، اے خدمت اسلام نہیں، خدمت اسلام اس وقت صبر ہے، خدمت اسلام اس وقت صبر ہے، البتہ تسی چلو نا بارہ دے بارہ مسجد
میرے بارے پاک پیغمبر دے کولو جو کوئی سنیا نے لوگوں دے سامنے بیان کرو جی تہاڈیاں تقریراں سنن واسطے میں بھی آیا پہنچ گئے نے بارہ دے بارہ طے ہویا جو پہلا مقرر خالد ابن سعید ابن آسس کیونکہ وڈیرے قبیلے دے بندہ بنی امیہ چو ہے بنی امیہ چو ہے ایک شیعہ ہاں جی کوئی ہور شیعہ بھی ہوتا تسی اس دا تذکرہ بھی کرا بنی امیہ دے وچو حضرت امیر دی خلافت بلا فصل دا قائل پختگی دے نال خالد ابن سعید ابن آسس پہلا مقرر خالد ابن سعید ابن آسس پہنچ گئے حضرت امیر المومنین علیہ السلام بھی ارادی تقریرہ سنن واسطے مسجد وچ آ کے تشریف فرما ہو گئے اٹھے جناب خالد ابن سعید ابن آس آنکھ لگے توبہ کرو استغفار کرو فرامین پیغمبر نے جا کے کان دے پیچھے بھگا دیتا نے کیا جس دن علی نے سرادین بنی قریظہ نو قتل کیتا آیا پیغمبر دے اے فرمان نہ بھی سنیا جو میرے تو بعد تہاڈا امیر علی ہے میرے تو بعد تہاڈا حاکم علی ہے بھول گئے ہو پیچھے تے ایک وڈا بندہ اٹھیا آکھڑ لگا خالد ابن سعید تو آنے مشورت دے وچوں نہ ایک اصطلاح یونانی یعنی خلافت دے مشورے دین دا تو آہل نہ ایڈا وڈا جنا تو نہ جناب خالد ابن سعید ابن آس نے فرمایا ہا تو میدان جنگ دا ڈر پوک دا مال خرج کرن دا بخیر تو آہل مشورت دے وچوں ہے تو میں آہل مشورت دے وچوں نہ جس نو تو آہ کوئی نہ سکتے اٹھے جناب سلمان فارسی غریب جا بندہ جی مسافر تعجبی جس دن اتھا کوئی قبیلہ دن کوئی اتھا قوم جی دا ایمان دا بھی سارے نالو اگے جی اپنی تقریب شروع کیتی ہے آکھا لگے میں پیغمبر دا ایک فرمان سنے آیا حضرت فرمین دے ہیں جو میرے تو بعد علی اور علی والے نو کچھ مخصوص قسم دے جانوار گھیر لے سن میں حیران ہوں دا جو اس نو مراد کے ہے پتہ ہون لگا جو جانوار تو سی ہو گل تو بڑی سخت آئی جی ایک جذباتی بندہ جو اٹھا بھج کے مارن واسطے جناب سلمان نو تو کون ہونا ساڑے معاملات دخل دین والا تو کون ہونا ساڑے معاملات دخل دین والا دوڑے آ جناب سلمان نو مارن واسطے حضرت امیر نے بھی ڈٹھا جو ایت کلاچہ بھرے دا گیا سلمان نا حضرت امیر بھی اٹھے تے جلدی جلدی قدم حضرت نے اٹھائے اس دی کمر دے وچ ہتھ رکھ کے تے پیچھے بگایا تے فرمایا تو کون ہونا سلمان دا بجنا حضرت امیر نے فرمایا جو ان مسجد دے وچ لگ ونجو جی حالات خانہ جنگی دے پیدا ہو گئے اور اے مصلحت اسلام دے خلاف مصلحت اسلام دے خلاف کیوں روگردان ہوئے پیغمبر دے بار بار اشارے اور سراحت کرن دے باوجود جو میرا جانشین میرا تو بعد میرا برا علی ہے معمولی جی گل ہوتی ہے تو اشارے علی دی امامت اور خلافت بلا فصل دے ازواج پیغمبر دے وچ جو ایک زوجہ روسٹ ہویا وے پرندہ تشت وچ رکھے ہویا پاک پیغمبر دے سامنے آ کے پیش کرے دی پاک پیغمبر نے دعا دے ہاتھ اٹھائے میرے اللہ او لے آنا جڑا اپنی مخلوق جو سب تو زیادہ پیار رہی آ کے میرے نال کھائے ایک بندہ کول حضرت دے بیٹھا پتہ انجے لگدا جو بندہ اے اجا جڑا حضرت دے گھر بیٹھ سکدا جی ایک بندہ پاک پیغمبر دے کول بیٹھا اس نے نہیں دعوت دیتی جو تو آ دعا فرمائیے میرے اللہ او لے آ جڑا اپنی مخلوق دے وچوں سب تو زیادہ پیار رہی
ہن عرب سمجھ دے آئے اسرار کرام نو، اے بھی سمجھ رہے آج اے گل بڑی عجیب ہے جی، اے تے جیڑا اسی ہاں او بعد از نبی خدا نو سب تو زیادہ پیارا ہو سی، ہاں تے نبی دے جانشین ہو ہی او سکدا جیڑا نبی تو بعد خدا نو سب تو زیادہ پیارا ہوئے جی، تے پیغمبر ہن بھی اشارہ اسی پاسے کر رہے، دروازہ کھٹکیا یہ بندہ اٹھ کے گیا دروازے تے، حضرت امیر المومنین آکھن لگا حالا نہیں پاک پیغمبر مشغول ان تھوڑی دیر تو بعد آ گئے، یہ مطلب ہے جو سمجھدا اگر علی آتا تو یہ تو علی دی خلافت میرا فصل دلیل بڑھتی ہے، کوئی اور آوے جس نو اسی چاہتے ہیں علی نہ آوے، اچھا حضرت امیر واپس ہو گئے، آنا تو حضرت امیر ہی ہے کوئی اور تو آ سکتا ہی نہیں، دوبارہ دروازہ کھٹکیا دوبارہ دروازہ کھٹکیا، یہ بندہ پھر گیا دروازے تے، حضرت امیر آکھن لگے تھوڑی دیر تو بعد، حضرت پھر واپس ہو گئے، تیسری بار پھر دروازہ کھٹکیا، حضرت پاک پیغمبر یہ تماشا اس شخص دے دے رہے چپ کر کے، اور تیسری بار حضرت نے پوچھ لیا دروازے تے اے کو جی علی دبا تو آمن کیوں نہ دے دے، حضرت امیر داخل ہوئے پاک پیغمبر نے فرمایا آ میرا بھرا تیری ہی انتظار ہے، جی حضرت امیر پاک پیغمبر دے نال اس کھانے دے وچ شریک ہوئے، اور پیغمبر تو بعد خدا نو سب تو زیادہ پیارے ثابت ہوئے، یہ گل ہور بھی کیتی ہے بندہ میرا لیکن یہ جی گل ہور بھی ہوئی ہے، جس نمار کا بھی دیارے یا چالی دیارے یا اتنے دیارے بھی آئے بار بار خیبر جو ناکام ہو کے تو واپس آتے رہے نا، کمانڈر آتے آئے جو اے فوجی دستا بز دل ہے، تو فوجی دستا آئے جو کمانڈر صاحب بز دل ہے، یو جب بے نو ہوں و یو جب بے نو نہ ہو، ایک دوگے نو آتے آئے بز دل جی، پاک پیغمبر نے ڈٹھا جو بڑھتا تھا کچھ نہیں کیا، حضرت نے ایک خبر دیتی ہے اس نو خبر غیب سمجھو تے تا بھی ٹھیک ہے، یہ حضرت نے ایک خبر دیتی ہے، فرمانے کل میں علم ایک مرد نو دے سا، لَأُعْتَيَنَّ الرَّایَتَ غَدًا رَجُلًا قَرَّارًا غَيْرَ فَرَّارٍ يُحِبُّ اللَّهَ وَرَسُولَهُ وَيُحِبُّهُ اللَّهُ وَرَسُولُهُ، قال ان آخری جملے تبک دی، کل میں علم ایک مرد نو دے سا، یہ طرز فرما رہے تمام اے بندا جو جڑے پہلے آئے انہاں دے اج حقیقت مردانگی نہیں، کل میں اس نو علم دے سا جڑا واقعاں مرد ہو سبحان اللہ، کرارن بہ حملے کرن والا ہو سی، یعنی پہلے انج نہ آئے، غیر فرمان میدان جنگ چھوڑ کے بھجن والا نہ ہو سی، یعنی پہلے انج نہ آئے، یحب اللہ و رسولہ اللہ تعالیٰ دے رسول دے نال محبت رکھتا ہو سی، وَيُحِبُّهُ اللَّهُ وَرَسُولُهُ اللہ تعالیٰ دے رسول اس دے نال محبت رکھ دے ہو سن، اس وقت تک واپس نہ آسی جب تک فتح اس دے ہاتھ نہ چوب لے سی، بڑے بڑے لوگ آکھے چلو جی موج بڑی ہے علم تے کل ملنا ساڈے وچوں کسی نوں، جی علی تے بیمار ارمد العینین علی دی اکھی ج درد ہے، لڑن بڑن جو گے این کوئی نہ، انہاں تے میدان جنگ وچ ونجنا کوئی نہیں، حضرت امیر سوائے تبوک دے کسی جنگ دے وچ پاک پیغمبر نو ہکلا نہیں چھوڑیا، جی تبوک دے تے ونجن وقت بھی حضرت اصرار کرے دے رہے مولا میں کیوں چھوڑی ویندے ہو، پاک پیغمبر نے حدیث منزلت دینا اپنے بیران مدینہ جران دو تراضی فرمایا، اور فرمایا اما تردہ ان تکون منی بے منزلت حارون میں موسیٰ، کیا علی تو اس گھر دو تراضی نے جو تیری نسبت میرے نال ہوئی ہوئے جیڑی حارون دی موسیٰ دا نالا، خیبر جزرت موجود البتہ تاریخ ساریہ دیان ارمد العینین حضرت امیر دیا اکھی بیمار آئی مار کا ہویا خوش، جو علی دے بیمار علم بننا ساڑے میں جو کہ ہگنو دوس بننا، یحب اللہ و یحب الرسول جی، یحب اللہ و رسولہ و یحب اللہ و رسولو دا مصداق، تو جڑا اللہ تو اللہ دے رسول دا محبوب ہے وہ ہی دا پیغمبر دی خلافت دا لائق ہے، لذا خلافت پکی دا علی پاس ہے، سمجھائیے
صبح ہوئی ہے بڑی خوشی خوشی لشکر پاک پیغمبر دے خیمے دے سامنے آ کے تے دو زانو بہ گیا جی اس انتظار ہے جو پاک پیغمبر صبح ہی معمولات تو فارغ ہو کے ہونے بار تشریف لے آتے ہیں تو ساڈے وچوں کئی نو علم مل سی جی پاک پیغمبر خیمے دے وچوں برآمد ہوئے چٹا علم حضرت نے ہاتھ اتنے رکھے ہویا جی بعض بندے تے دو زانوں دا بال تھوڑے جے اچیرے ہوئے تو ایک دے بارے تاریخ لکھ دیا جو وہ کھڑور رہا اٹھ کے جی ہر شخص خواہش ماند ہے جو متن نظر انتخاب بڑے بڑے لوگوں کی خواہش ہے جو متن نظر انتخاب میرے تو پوندی ہوئے پاک پیغمبر نے نگاہ دوڑائی ہے اور پوچھا علی کتھے ہے ہر پاس آواز آیا بیمار اربد العین علی دی اکھی درد ہو رہا پاک پیغمبر فرمائے دین سلمان ونج علی نو لیا سلمان گئے مولا بلندے پہ حضرت امیر اٹھے خدمت پیغمبر چاہے پاک پیغمبر اپنے برانو قریب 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 کرے دے رہے آپ پوچھا علی اکھی درد ہے جی مولا درد ہے تب آنا میں تیرا علاج کروں جی پاک پیغمبر نے اپنے برادا سارا اپنے زانو دو تا رکھیا اور اپنے لعاب دام دا سرما لگایا حضرت امیر فرمائے دے آج جو ان اکھی روشن ہو یا جو پھر ساری زندگی خراب اجازت ملنی ہے فہر والا علی حضرت امیر دوڑے یہ حضرت دی عادت آئی بندے مقابل دے مقابلے دے وچ حضرت ٹور کے نہ لیندے بھج کے لیندے آ تے سو اس جو بندے مقابل اے نہ سمجھے جو ڈاڈا وہ جو لو کے پہ ہوندا اوکھ ہو کے آندا پیا جی کوئی چنگا گھوڑا بھی حضرت کو کوئی ہوے آ تے کوئی چنگا کوئی نہ ہوندا جے کوئی خجر بچر ہوندا سمجھ آئی گل دی ابن عباس بھی دے وچ عزت کرن لگے حضرت امیر دے سامنے مولا صاحب مشکوری صاحب ویکھو نہ عرب شاہ سوار حق رنگ رنگ دے گھوڑے دے اوپر چڑھ کے آندے پے ہوندے مچل دے آندے ہوندے حضور چڑھے ہوئے ہوندے نے خجر دے جڑا نہ چنگا بھلا ٹر سکدا نہ چنگا بھلا بھج سکدا بولا فرمایا دے نو ابن عباس چنگے گھوڑے دی لوڑ اس نو دی اس میدان دے جان چھوڑ کے بھجنا ہویا حضرت امیر دوڑے دلے کموس دے گیٹ دی طرف سامنے خندق بھی کھٹی ہو جائے حضرت امیر نے ماری یہ چھلانگ تو خندق تو پار بن جی مر اب تو اندر دا کم ہو گیا تمام چھک لیا حضرت امیر نے اس قلعے دے ہک دروازے جی کے روڈ پہ گئی آئی دروازہ چھکن دی بھائی اتنا وگوڑا ہے بھائی آسمان تو تمنج ہے جی یا کو ہمالیہ دی چوٹی تمنج کے ڈب ہے نہیں اس خندق دو تے پول بناون دی لوڑ آئی جو مار کا بھی لگا جی پول بناون دی ضرورت آئی جو مار کا گزر آوے حضرت امیر نے او تاک خندق دو تے رکھیا تاک تھوڑا جا چھوٹا آیا تا خندق تھوڑی جی چوڑی آئی جی ہک سرا تا آ گیا نا خندق دے تے دوا سرا جی خندق تے نہ او ایک فٹ بچدا آیا یا اس تو زیادہ بچدا ہے ایک استاد نجف حافظ رہا حسین صاحب کی ملا تے میرے سامنے اس تفسیر نو انج بیان کیتا جو گزر رہا ہے ایک شخص نو خیال آیا جو یہ ماجرا کی ہے ایک پاس ہے تے خندق تے کنارے تے تے دو جڑا او کنارے تے نہیں اس دا کی مطلب ہے جان کے جو ڈٹھاس تے حضرت امیر نے اپنے ہتھاں دے نال جان کو ایک پاسے تھلے ہویا جو خندق تے ذرا ڈوکی تے ایڈی اتنے دراز قد اہن نے ایک ہی باجرا جو میں غور دے نال بیٹھا تے علی دے قدم ہوا دے وچ آئے میں نہ آیا پتہ جو جبرائیل دی کانڈ دوتا ہے یا میں کہیں تے پر دا یحب اللہ و رسولہ و یحب اللہ و رسولہ کل علم اسنو دے ساں جڑا اللہ تا اللہ دے رسول دے نام محبت رکھ دو سی تا اللہ دے رسول اس دے نام محبت رکھ دے ہو سن پیغمبر دی جانشینی دا حق دار ہوئی ہے جڑا پیغمبر دوبار
محبوب خدا بھی ہے تو محبوب رسول بھی. کیوں ہٹایا گیا؟ کیوں ہٹایا گیا؟ عداوت فیل اصل پیغمبر دنا ذمہ دار پیغمبر ہے. ذمہ دار پیغمبر دی فوج دا کوئی سپاہی نہیں. ذمہ دار ہر کام دا کمانڈر ہوندا. ذمہ دار سپاہ نہیں ہوندی. اس واسطے علی دے نال ہوندا. توجہ دے نال. اس واسطے ہوندا علی دے نال. حضرت امیر دے ہتھوں سنادی دے قریش قتل ہوئے ویا. حضرت امیر دے ہتھوں بنی امیہ دے بڑے سرکردہ قتل ہوئے ویا. معاویہ دا نانا قتل ہوئے ویا. اس دا برا قتل ہوئے ویا. جی نانے دا برا قتل ہویا ویا. ماما قتل ہویا ویا. عتبہ بن ربیعہ، شیبہ بن ربیعہ، ولید بن عتبہ، حنزلہ بن ابی سفیان، سارے دے سارے بدر دے وچ حضرت امیر دے ہتھ ہوئے ویا. تے اے لوگ جہنم نو تے پسند کریں دے آئے لیکن ولایت علی نو پسند نہ کرے. حضرت اس دا تذکرہ بھی فرمائے دے آئے. میں وہ جملے حضرت امیر دے وہ للکار حضرت امیر دی صفین دی اتنی پسند ہے جو رونگٹے کھڑے ہوندے ہیں. مولا فرماتے ہیں یا معاویہ تخرج الی، اے معاویہ میرے مقابلے دے وچ نکلا. ما فی الفریقین من القتال، اے فریقین جنگ تو معاف کر دے. نہیں والا بھائیوں نے مرین والا قلبے پتہ لگے کہ دی دل دوتے زنگ بل مغطا على بشرے کہ دی آنکھ دوتے پردہ. اور ابو الحسن نے ابو الحسن قاتل و جد کا و خان کا و اخی کا میں تیرے نامے تیرے بابے تیرے برادہ قاتل. شد خان یوم بدرن بدر دے دن میں نہ لکڑی دی طرح توڑیا. بولنا منجی جو علی بڈھا ہو گیا. ذالک سیف معی او تلوار ہن بھی میرے کول ہے. و بذالک القلب القی عدوی او دل ہن بھی میرے پہلو دے وچ بھڑکدا. مس ابدلت دینن و استاد است نبیا. نہ میں دین تبدیل کیتا نہ میں کوئی نو نبی بنایا. میں اسی راہ تے موجود ہاں جس تے تسی فتح مکہ دے دن مجبور ہو کے ٹرے آئے ہو. تو جس وقت اختیار ہوئے نے ہٹ گیا. انتقام لے گئے اولاد پیغمبر دے کولو. انتقام لے گئے اولاد علی دے کولو. ویدے رہے صبر دے نال نبھیندے رہے جو لوگ کر کے رہے اور ونج کیڑا پاس رہے بہت کچھ ڈٹھا. حضرت امیر المومنین تو اعراض لوگاں دا ڈٹھا. حضرت حسن مجتبی دے جسد اطہر دو تیر وسلے ڈٹھے. جی انہاں چھوٹیاں چھوٹیاں دو مصیبتاں تو پہلے دختر پیغمبر دا پہلو زخمی ہوندا ڈٹھا. آخر کی سازش آئی؟ کی سازش آئی؟ نتیجہ کربلا تک پہنچا. ہون اگر کربلا نہیں بڑھ دی تے دین ران دے. نواس پیغمبر دا سب تو بڑا مقصد امامت دے تقدس دی بحالی آئی. نماز روزے دی گل نہیں. جنگ نماز روزے دو تے نہیں ہوئی. جنگ اصول دو تے ہوئی ہے. فرو دو تے نہیں ہوئی. جی اگر امامت دا تقدس بچ ویندا شیعیت بچ دی ہے. جی شیعیت بچ دی ہے تے دین بچ گیا. شیعیت بچ دی ہے تے دین بچ گیا. بچا لیا توحید نبوت دے اعتقاد دے نال نال اپنے بابے دی امامت اور خلافت بلا فصل دا نظریہ بھی بچا لیا. اگر واقعی کربلا نہ ہوندا تے کائنات دے وچ کوئی علی و ولی اللہ پڑھن والا نہ ہوندا. جی کائنات دے کونے کونے چ اگر علی و ولی اللہ اخوایا تے حسین اخوایا. جی تے گل اے بھی ٹھیک ہے جو حسین دے مقاصد نو اگر برقرار رکھیا تے زہرا دی دیاں رکھیا. جی میں اگر اگا بدھا زہرا دی دیاں دے مقاصد نو اگر برقرار رکھیا تا
تو او تیری مجلس و ماتم نے رکھا دین دی بقا دے وچ تیرے بھی یہ سال لوگ بھول ویندے لوگ بھول ویندے تیرے گیری و ماتم دے بھی دین دی بقا اور شیعیت دی بقا اور ولایت حضرت امیر المومنین دی بقا دے وچ بہت بڑا دخل ہے بڑی پر ہمت آنی علی دیا دیا خالی ذہن اگر آئی ہوں کربلا مر پی سات یا اٹھ میرا یا اس تو زیادہ اپنے دروازے تو کٹھے ہوئے ویخ کے کسی بہن کا زندہ رہنا ممکن نہیں جی زندہ رہ گئی ہے نہ آشور دی دیگر موئی ہے نہ یارویں دی رات موئی ہے نہ کوفے دے بازار نہ شام دے دربار اس واسطے جو خالی ذہن نہ آئی بابے دی جھولی دے وچو سکھ آئی آئی میں کتوں تک بجنا میں کہ کرنا میں کہ آکھنا پہاڑ آئی ہمت دا پہاڑ آئی لٹی ہے نا جو کسی نبی زادی دے انج لٹین دی مثال نہیں ملتی خولی نو پکڑ کے جس وقت دربار مختار دے وچ لے آیا ہے مختار نے حسب عادت پوچھا آیا اے کمینہ تم ہی کربلا دے وچ موجود آئے ہوں کہ ظلم کیتا یا اے آکھن لگا میں رسول زادی نو لٹیا بیمار چمڑے دے بستر تے ستا پہ آیا ایک بی بی سر تے چادر کر کے خیمے دے کونے دے وچ حفاظت واسطے کھڑی آئی میں جو کچھ نظر آیا میں اٹھا لے آیا پھر بیمار دی طرف متوجہ ہویا بیمار دا تلو چمڑے دا بستر چھک لے آیا بیمار منہ دے باہر خاک تے جھن پہ آیا یقیناً او بی بی حیران ہو کے ویدی رہی آئی پھر میں قدم اس بی بی دی طرف ودھایا ہے یقیناً چپ کر کے کھڑی رہی آئی میں سر تو برکہ لا لے آیا یقیناً پریشان ہو گیا ہے میں ڈٹھا ہے جو کرنا دے وچ دو گوشوارس لار دا ارادہ کیتا ہے دے بس ہو کے رو پیو اس وقت بی بی پوچھا ہے او کمینہ نہ لے لٹے نہ آدھا دے رونا بی بی تیری بے کسی دو تے رونا لٹے دے اس وقت جو لٹن والا میں ہکنا ہزاران کوئی لٹ کے دے ویسی اپر میں دیے لٹی دیا او اہم مختار مجھتا لٹی دیا کچھ اور بھی آتی آئی اپر ماری آئی قطع اللہ ہو جدے کا قطع اللہ ہو جدے شریعت اجازت دے سانت جل کے مر ویندی باہر نہ جاندی کسی وقت باہر اگا آئی بھی نہیں جب تک شریعت مجبور نیس کیتا گل غیرت دی بھری ہوئی وہ علامہ علی نقی دی ٹھیک ہے وہ فرمیندے ہیں جو بھراج جتھے بہائیاں یا نا بھراج جتھے بہائیاں یا جب تک ہو جا آئی اتھو نہیں اٹھیاں اٹھیاں اس وقت ہے جس وقت شریعت مجبور کیتن ہے پھر سر دے وال کھلے دیا منہ دے تے ماتم کرے دیا وا محمد آ وا علی آ وا حسین آ دے ویڑ کرے دیا بے بس ہو کے باہر آ گئی آئی ایک شخص آدا جو جلد خیمے دے دروازے تے ایک پر عظمت مستور نو میں کھڑا ہویا ڈٹھا جڑی سجے کھبے نگاہ کر رہی آئی کوئی ساڈی فریاد دا آمن والا میں عرض کیتی ہے بی بی جلدی خیمے تو دور ہو وا جاگ دے گھیرے جا ویسی پر میں دیے میرے بیمار پتر اندر رہ گیا